میں نے جو آیات کریمہ پڑھی ہیں وہ غزوہ احد شریف کے بارے میں. ہمارے آقا مولا صلی اللہ علیہ وسلم بنفس نفیس حضور 27 جنگوں میں حضور خود تشریف لے گئے اور تلوار پکڑ کر حضور تشریف لے گئے. اور اللہ نے وہ منظر بیان فرمایا، میرے حبیب آپ کی امت کو یاد کرے اس وقت کو جب آپ صبح صبح صحابہ کو ان کے مورچوں پر قائم کر رہے تھے. آپ نے یہاں کھڑے ہونا ہے، آپ نے یہاں کھڑے ہونا ہے. للقتال، کیوں جی؟ للقتال، لڑائی کے لیے حضور آپ اپنے غلاموں کو کھڑا کر رہے. ہم کمزور آدمی ہیں لیکن اتنے بھی کمزور نہیں ہیں کہ حضور کی سیرت بیان کرنے میں ڈنڈی مار جائے. باطل کے فال و فر کی حفاظت کے واسطے یورپ زرہ میں ڈوب گیا دوشتا کمر. اقبال کہنا ہو کافرہ نے ایٹم بم بنا لے انہیں سٹ بھی دیتے کہ تم اجے تک اپنے نبی دی تلوار کھل کے بیان نہ کر سکے ہو. یہ اجے تک تقریر کر دیں کہتے ہیں اسلام امن سے پھیلا، اسلام اخلاق سے پھیلا. تو میں نے کہا حضور جو تلوار پکڑ کر کے تشریف لے گئے پھر اس کے بارے میں تمہارا کیا خیال ہے؟ اے جڑی تعلیم ہے تعلیم مغرب. اقبال کہتے پڑھن گیا یورپ وچ کلندر لاہوری ہے بادشاہی مسجد نال لیٹے. اقبال مصور پاکستان، محسن پاکستان، اس احسان دا بدلہ موجودہ حکومت نے یہ دیتا کہ اقبال دی چھٹی منسوخ کر. نہیں لعنت کی پہلی پڑھی ہوئی ہے ان پر جیڑی انہاں تے پئی انہاں دی نسلاں بھی یاد رکھو. او بہوں ڈاڈا ہے ہاں انہاں سمجھا سی بھئی اسی انجی رہنا ہے تے او تے بہوں ڈاڈا ہے. او تے چھوٹے چھوٹے بچے کو ابو جال مروا دیندا. او بہوں ڈاڈا ہے. وہ تو فرعون نو 2 غوطے دے تے من جاندا اسے. صرف 2 غوطے دی مارے فرعون 400 سال بک بک کرتا رہا انا ربکم الاعلی، میں بڑا رب ہاں. حتی اذا ادرکہ الغرق، قرآن نے بیان کیتا جب وہ نک وچ پانی وڑیا نا 2 غوطے آئے کہنے لگا ہن میں منیا، ہن میں من گیا. رب نے فرمایا الان وقد عصیت قبل وکنت من المفسدین، پہلے تو بک بک کردا سی تے ہن منیا ہی. بس انسان اتنا ہی ہوندا چیخ اٹھے. انہاں دے لیڈر دے خلاف عمران کوئی میں کوئی عمران دا حامی نہیں ہے، وہ بھی وہی ہے. ہاں ایک کو جائیے ان سارے. ہاں گل ادو پڑھنی جدو محمد عربی دا کوئی غلام ہے. اپنے اندروں بدلو اندروں. ہاں سمجھ آئی نا بات؟ اپنے آپ نو بدلو. بڑی ہو گئی، ہاں بڑی ہو گئی. حضرت سعد ابن ابی وقاص تے حضرت سلمان فارسی ہیں جدو آ رہے ہیں نا دریا دجلہ تے انہوں نے پل توڑ دیتے تے سامنے وہ بیٹھے کافر رومی. تو گل میں بڑی پتے دی کرن لگا یاد رکھنا. ہاں فإن اللہ ما منعتہ، غزوہ احد جی حضور خطبہ دینے فرمایا اللہ اسی کے ساتھ ہوتا ہے جو اللہ کی اطاعت کرتا ہے. ہاں آج مسلمان ذلیل کیوں ہیں؟ نہ ساری رات فلمہ ویکھن تو بعد تے سویرے کشمیر فتح نہیں نہ ہوگا. رام کھان نال تے رشوت کھان نال تے سویرے سود تے پیسے بینکا جو لین نال تے نہیں نا برمن دیاں بچیاں دی چیخاں دی آوازاں سنیاں جا سکتی. ایک میں وہ بڑا طویل خطبہ ہے غزوہ احد شریف دا جڑا حضور نے پڑھیا تو مراد حضور نے بیان فرمایا. وہ دے وچ ایک گل بھی کوئی نہیں بھئی اسی واپس جا کے مدینہ پاک گلیاں بنواواں گے. ہاں وہ دے وچ ایک گل بھی کوئی نہیں حضور نے فرمایا ہوئے کہ اسی مدینہ پاک گھر گھر پانی پہنچاواں. یہ اسلام آ جائے نا تو پانی آپ گھر چلا جاتا. جی اسلام کوئی نہ آوے تو دیکھو انہاں منگتا پہلے تو روٹی واسطے لوگ لینا لگتے سن اور پانی واسطے لگ. اس قوم نے حالت ویکھو. وہ جی اتنے فلٹر لگیا، وہ جی اتنے فلٹر لگیا، گھروں نپے جناب بچے نال بٹھائے نال کولر نپے ہوئے پانی بھرن واسطے. اور ایک کام تو پنڈا چ ہوندا سی پہلے. تو لاہوریاں نو کی ہویا؟ لاہوری بھی کولر چک کے نسی پھرتے. جو تیرے در سے یار پھرتے پھر در بدر یوں ہی خار پھرتے. بے ایمان نہیں ہوئے. ہاں جو تیرے در سے یار پھرتے یہ سمجھتے ہیں پیسے نہ ہر شے لبنی جلے ہو تو پتہ ہی کوئی نہیں. جب اللہ دے عذاب آتے ہیں پھر ہاتھ چیزاں بھی ہوندیاں پیسے کوئی چیز کوئی نہیں لبدی. واپس آؤ حضور دے دین دی طرف. بس اتنا ہی ساڈا مقصد ہے اور کوئی مقصد کوئی نہیں. اے لبیک جڑے تسی نعرے لا رہے ہو، میں اتنے بھاولپور وکٹوریا ہسپتال ہے جو تیمارداری کرن گیا بیماراں دی انہاں جڑیاں مینوں داستاناں سنائیاں نا اتھے کہ جناب اتھے کی ہویا پھر کنج ہویا. وہ کہندے کنٹینر اتھے کھڑ کے کچھ بندے اپنی سیلفیاں بنا رہے سن. انہاں دی خاکاں بھی نہیں ملیاں. ہر جگہ سیلفیاں نہیں بنانیاں چاہیے. ہاں کیوں جی؟
ہاں یہ بندے کو خیال کرنا چاہیے. آپ کوئی ایکسیڈنٹ ہوئے ہوئے تو لوگ فلمیں بنا رہے ہوندے یہ تیرے نال ہوندا تو فلمیں اس ویلے کوئی فلمیں بنانے دا ٹائم ہے یا کسی مسلمان دی مدد کرنے دا ٹائم. لوگ جل رہے ہوندے تو لوگ موویاں بنا رہے ہوندے انہاں نوں بچاؤ جڑے جل رہے ہیں مسکین. فوٹو دا چسکا کیسا ہے مسلمان جل رہا یہ وہ تصویریں بنا رہا یہ نہیں یہ منہ پانی پان. اور رسول اللہ دا دین ہے. جنگ یرموک کے حضرت اکرمہ بن ابی جال زخمی ہو کے ڈٹھے پھر انہوں دے بھائی پتر ڈٹھے عمر بن اکرمہ پھر انہوں دے چاچے ڈٹھے حضرت ہشام جو حضرت حارث بن ہشام ڈٹھے پھر ایک اور صحابی 7 صحابہ ڈے پہ زخمی. تو ایک نے کہا میں نے پانی چاہیے تو دوسرے جو فلموں دا دور ہوندا تو انہوں نے پھر کہا سی بھائی پانی کیویں پہ منگدا. اور صحابی گئے انہوں نے بھج کے پانی حضرت اکرمہ نو پلایا اینج کر کے منہ کیتا تو انہوں نے بیٹے کہا مینوں پلاؤ. انہوں نے کہا مینوں چھڈو انہاں نوں پلاؤ. اللہ اکبر. 7 صحابہ نے پانی منگیا تے ہر ایک نے کہا اگے پلاؤ. میں جس اسلام دیاں گلاں کردا او جاندے جاندے بھی چوری نہیں کرن دیندا. بے شک کیوں جی تے اوتھے باورپور شرکی احمد پور شرکیہ وچ لوگ گھروں بوتلاں لے کے نس پے کولر لے کے نس پے پیٹرول چوری کر تے پیٹرول بھی اتھی رہا گڈیاں بھی اتھی رہیاں آپو بھی جل گئے 1-2 لیٹراں دی خاطر. میں جس اسلام دیاں گلاں کرنا وہ ادھار بھی نہیں چکتا. کیوں جی صحابہ نو بھوک لگی میدان خندق کے صحابہ نے کہا حضور یہودیاں کو دانے لے لو. نہ حضور نے فرمایا روٹی کوئی نہیں صحابہ پتھر بن لے. سبحان اللہ اکبر. حضور نے 2 بن لے. میں جس اسلام دیاں گلاں کرنا نا وہ اسلام ہو رہے. اور 2 پکوڑیاں تے سموسیاں دی خاطر جانا نہیں دواندا. 200 میں نے وہ بندے کہتے سن 1000 بندہ جلیا. چلو 1000 نہ بھی جلے ہوئے لوگوں مبالغہ کیتا تے 500 بندہ تو جل گیا. حضرت اے 500 بندہ جلیا تو پھر انہوں نے پرواہ کوئی نہیں. کہتے یہ سب جہالت کی وجہ ہے. ساڈا پنجاب دا وہ جڑا ہے بڑا وہ کہندا ہے یہ جہالت کی وجہ ہے کرپشن کی وجہ ہے ناخواندگی کی وجہ ہے. یہ میں کہا جی 33 سال تو تانوں دوواں بھراواں نوں لٹدیاں ہو گئے. بے شک اے بیان کینوں جاری کر رہے ہو بادشاہ. حضرت عمر کو ایک رسی دے بارے پوچھا گیا. اللہ اکبر. حضرت عمر دے زمانے ایک رسی گم ہو گئی بیت المال دی قوم خزانے دی. تو جدو آپ دنیا تو چلے گئے نا تو بعد آپ دے بیٹے حضرت عبداللہ بن عمر 1 سال دعا منگ دے رہے یا اللہ میرا ابا عمر وکھا یا اللہ میرا ابا عمر وکھا. سال تو بعد عبداللہ بن عمر آپ دے بیٹے کہندے میں اپنے ابا جی نو ویکھیا تے پسینہ پسینہ ہوئے ہوئے. میں کہا ابا جی خیر ہے. فرمایا پترا بس دا فضل اسی تیرا ابا جی بچ گئے. نے کہا کی ہویا؟ فرمایا میرے کو رسی دے بارے پوچھا گیا اور رسی کدھر گئی. نہ چوری ہوئی تے نہ بددیانتی ہوئی. انہوں نے کہا بس منتقل کر دیا مال رسی ڈائے پئی تے میں نے رب نے پوچھا تیرے ہوندے رسی گم کیوں ہوئی. اللہ اکبر. تے جنہ دے دور 500 بندہ جل جائے. حضرت عمر دے زمانے بھی زلزلہ آیا لیکن جتھے تک نعرہ لگتا ہے نا مولوی اتھے تک بیان کر دیں اگے نہیں بیان کر. نعرے تکبیر جب ہو جائے کہتے بس ساری تقریر دے پیسے پورے ہو گئے. حضرت عمر دے زمانے زلزلہ آیا اتھے تک مولوی بیان کرنے نا کہ آپ نے ڈنڈا ماریا تے زمین رک گئی. اگے نہیں بیان کر دے. آپ دی نو عبداللہ بن عمر دی بیوی حضرت صفیہ وہ فرماندیاں پھر جدو صبح ہوئی تو حضرت عمر سارے اہل مدینہ نو جمع کیتا. آپ نے خطبہ دیتا تو خطبہ دے کے فرمایا ما حاضا ما اسرا ما حدثتم. فرماؤ لوگو دسو کیڑا کرتوت کیتا تو مدینے دی دھرتی ہوتے کہ مدینے دی دھرتی ہلی پہ. انہاں کو کوئی نہیں پوچھتا ہو تسا کیڑا کرتوت کیتا ہوئے 500 بندے جل گئے. اسی گل کریے تو کہتے ہیں مولانا سیاست بیان کر رہے. میں کہا بندے جلدے رہن کنٹینر تے جی ٹینکر جلدے رہن. مولوی کہے جناب تے مسیح ٹی ویاں تے بیٹھ کے تے جناب چونکہ ایسے تھا تو پھر چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا. چوں نال اسلام بیان نہیں ہوندا. ہاں جی چوں نال اسلام بیان نہیں ہوندا. ہاں جی جدے وچ نہ پتھر لگے اسلام وچ نہ ہتھ کڑی لگے نہ مقدمہ کٹیا جائے ہووے عاشق رسول ہی رہے بندہ. این تے میں نہیں پڑھیا. ہاں جی 70 زخم لگے میدان احد حضرت طلحہ نو این کر 70 زخم تے ایتھے ساری تسی عاشق رسول ہو. تے جدوں کبھی آؤ باہر آؤ تو کہندے نہیں اسی میں نماز پڑھ کے ہن سون لگا ہن حضور دی عزت واسطے میرے کو ٹائم ہی کوئی. تساں جے کوئی ٹائم دیتے ہوندے تے حضور دے خاکے کافراں بنانے سن. بعض اٹھو بس تاریخ لبیک یا رسول اللہ دا ہن ساتھ دیو انشاءاللہ. ہاں جی توجہ بھائی توجہ. تسی ساتھ دے مطلب نہیں میں تسی ہن ساڈے سامنے نعرے لاؤ
ساتھ دا مطلب یہ کہ دلوں حضور دے دین نو کہو بس بھائی بس بس بھائی بس تہاڈے کرتوتاں دی وجہ تو لوگ زندے. میں نے اتھے انہیں دسیا, وہ کہنے لگے, میں جس دن گیا نا, وہ کہنے لگے اج اسی ایک لاش اتاری, او بھائی ام تو ایک بندہ ام اتار رہے سی, وہ اگ انہوں اتھے جا پئی, درخت اتھے جا پئی. کہنے سانو تو پتہ کوئی نہیں, وہ وچی پھسا رہا بیچارہ, ہن بدبو بھائی آئی تے اج اتار کے تے انہوں دفن کر کے آئے. وہ بڑا ڈاڈا ہے, ام اتار دیں بھی اگ بھیج دینا. ایک بندہ کھیتاں چ پتہ نہیں کوئی بہت دور جا رہے سی, انہوں پچھو جا نوجوان نو اگ پئی, وہ پچھلے حصہ دا جل گیا. اے تسی کدی سوچیاں نے ان گلاں, کہ انہاں کدی سوچے سی سانو اگاں انج پے جانیاں؟ وہ بہت ڈاڈا ہے. تسی ہن لبیک دے جڑے نعرے لا رہے ہو نا, ادے نال برکت آنیاں انشاءاللہ, ادے نال برکت آنیاں انشاءاللہ. جدوں رسول اللہ دا نام آ جائے یار اوئے اے تے نہ ہوئے وہ جھلا کتا بھی سمجھدا اس نام نو. ہاں جی کیوں جی. اور میں آکھا جنہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ تے سپیکراں تے پرچہ کٹیا, وہ جی مولوی کی کر رہے سی؟ کہندا جی وہ سلام پڑھ رہے سی, تے انہاں او نہیں سمجھے وہ کدا نام لے رہے سی, انہاں جا کے پرچہ کٹ دیتا, سپیکر کا ناجائز استعمال ہو رہا تھا. میں اس جھلے کتے کو پوچھا تو کی کیتا ہے جدوں حضور دا نام آیا؟ کیوں جی جھلے کتے نال بھی بندہ بدتر ہوے تے کہے میں ہے مسلمان ہاں. داسا حضور دا درود و سلام پڑھے جا رہے ہوے تے تو دے تے پرچہ کٹ دیویں, تے قبر وچ کی کہے گا حضور دا انہاں دے بارے کی کہنا؟ وہ کہندا میں انہاں دے نام دے تے پرچہ کٹدا رہا بس. یعنی حیا ہی مک گئی. اے حضور تے درود پڑھنا کوئی ناجائز ہے؟ سبھی کہ درسو جی جدوں دا پاکستان بنیا خزانے دا استعمال صاحب صحیح ہو رہا. ایک ساڑے سپیکر ہیں جنہاں دا استعمال ناجائز ہویا. کتنے بندے مرن جی تواڈے سے علاقے درود و سلام پڑھنے نال؟ مولوی دی تقریر نہ کتنے بندے قتل ہوئے دسو یار. تے خزانہ کنے کنے لوٹیا؟ پھر خزانے دا جائز استعمال ہے تے سپیکراں دا اتنا ناجائز استعمال ہو گیا. لو جی میں جھلے کتے کو پوچھ دیا بھائی تو دس بھائی کی ہویا؟ امام کہتے ہیں کتا ہو گیا جھلا. قریب تو ایک کافر گزریا ذمی ہے, جی میں ساڑھے ملک کی عیسائی رہندے, عیسائی بن کے رہاں, سانو کوئی پریشانی نہیں. بے شک جھاڑو دیں جو مرضی کریں, سانو کوئی پریشانی. عیسائی بن کے رہے, یہودی بن کے رہے, سکھ بن کے رہے, ہندو بن کے رہے. توجہ اے روان سانو کوئی پریشانی نہیں. مسلمان بن کے رہے. ایک گل میں مسئلے دی اس واسطے کرنے لگا, لوگ ہمیشہ بک کر دیں. حضور دے بارے جڑا کوئی گل کرے وہ مسلمان ہوئے یا غیر مسلم ہوئے, پھر او دے زندہ رہن دا حق مک جاتا. اس مسئلے دی توجہ, اس مسئلے دی حساسیت اور نزاکت نو سمجھا جائے. اسی اے ہی دن رات گل کر رہے ہیں, اس حضور دی عزت تے ناموس دے مسئلے دی حساسیت اور نزاکت نو سمجھا جائے. اے ہن اگلے گل کرن لگا ادھر تانوں غزوہ احد دے متعلق. حضرت سعد بن ربیع, حضرت عباس نے خط لکھیا رسول اللہ نو کہ بھائی میرے آقا مسجد قباء تشریف لے گئے. حضرت عباس نے ایک بندے نو پیسے دیتے مکہ مکرمہ تو اجے مکہ فتح نہیں ہویا. انہاں کیا جاؤ کہ حضور نو خط دیو کہ مکے والے بڑا لشکر لے کے آ رہے ہیں, حضور تیاری کرو. وہ قاصد مدینہ منورہ آیا, پوچھا رسول اللہ کتھے ہیں؟ صحابہ نے کہا حضور تے مسجد قباء تشریف لے گئے. وہ قاصد دوڑدا اتھے گیا تے حضور نماز ادا فرما کے تے مسجد قباء تو باہر تشریف لے آ رہے. انہیں دروازے اتنے حضرت عباس دا خط دیتا تے حضور نے جدوں فرمایا انہوں ویکھو تے جس صحابی نو فرمایا نا ویکھو تے انہاں دا رنگ فک ہو گیا. حضور نے فرمایا انہوں بند کر دیو, ایتھے نہیں پڑھنا مجمع چ خط. حضور حضرت سعد بن ربیع نو فرمایا کہ تواڈے گھر کوئی بندہ تو کوئی نہیں؟ عرض کیتی کوئی نہیں. حضور نے فرمایا چلو انہاں دے گھر. جدوں اندر گئے تے حضور نے فرمایا بھی ہن خط پڑھو. خط وچ لکھیا سی حضور 3000 بندہ لے کے آ رہے ہیں تے بڑے تیاری نال آ رہے ہیں تے بڑا حساس مسئلہ ہے, تسی تیاری کرو. جدوں یہ خط پڑھیا گیا نا تے حضور نے فرمایا دسنا کسی نو نہیں, اے نہیں کسی نو دسنا. جدوں حضور انہاں دے گھروں نکلے نا گھوڑے ہوتے سوار ہو کے تے سعد بن ربیع دی بیوی آ گئی, حضرت سعد بن ربیع. انہیں کہا حضور تواڈے نال کی گلاں کر رہے سن, تینوں کی ہے؟ انہیں کہا میں سن لیا جڑا حضور تواڈے نال گل کی. اگلی گل بڑی عجیب ہے صاحب. انہیں اپنی بیوی نے نا گھروں باہر کڈیا, نال پکڑ لیا. انہیں کہا چل رسول اللہ کو, جے گل باہر تو کٹ چتی تے مینوں رسول اللہ نے پوچھ لیا سعد میرا راز نہیں رکھیا تے میرا بچنا کہ
حضور کو, میں جا کے دساں گا حضور نے سن لئی, کل مدینے کوئی گل پھیل جائے تو حضور مینوں معاف کر دینا. کیوں جی لوگ کہتے ہیں فلاں کی عزت ہے, فلاں کی عزت ہے, یہ ساری عزتیں بعد میں ہیں. ہاں ہوتے کہاں خلیل و بنا کعبہ و منا, لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے, اور مولا علی نے واری تیری نیند پر نماز, اور وہ بھی اثر جو سب سے اعلیٰ خطر کی ہے, بلکہ صدیق غار میں جان ان پہ دے چکے, اور حفظ جان تو جان فروز غرر کی ہے. ہاں تو نے انہیں جان دی, انہیں پھیر دی نماز, پر وہ تو کر چکے تھے جو کرنی بشر کی ہے. ثابت ہوا کہ جملہ فرائض سارے فرائض تھلے, حضور دی عزت دا مسئلہ سب تو اتے کائنات. ایتھو پکڑ کے اپنی بیوی نو, حضور تشریف لے جا رہے سن, حضور نے گھوڑا روک دیتا, فرمایا ساتھ کیا ہو گیا؟ عرض کی حضور آپ نے فرمایا تھا یہ خط کسی کو بتانا نہیں ہے, لیکن میری بیوی نے سن لیا, میں اس کو لایا ہوں, اس کی سزا بھی فرمائے اور مجھے بھی معاف کرے. حضور نے فرمایا اس کو چھوڑ دو, معاف کر دو, جانے دو اس کو. بس اتنی بات. سعد بن ربیع کی دو بیٹیاں ہیں. میدان احد حضرت زید بن ثابت کہتے ہیں فبعثنی رسول اللہ یوم احد لطلب سعد بن ربیع. میدان احد وچ رسول اللہ نے فرمایا سعد بن ربیع دی خبر کون لے کے آوے گا؟ تو میرے آقا نے فرمایا کہ اگر ان رأیتہ جے تیری ملاقات ہو جائے سعد بن ربیع نہ, تے فاقرئ منا السلام, انہوں میرا سلام دے بھی. تے وَقُلْ لَهُ كَيْفَ تَجِدُكَ, نال پوچھی سناؤ کی حال ہے. تے حضرت زید بن ثابت کہتے ہیں فَأَصَبْتُ وَهُوَ فِي آخِرِ رَمَقٍ وَبِهِ 70 ضربة ما بين طعنة برمح اور ضربة بسيف اور رمية بسهم. فرماندے میں پہنچا تے سعد بن ربیع آخری سانس لے رہے, انجے نہیں لے رہے. 70 زخم لگے ہوئے سن, کدے کدے تلوار تے تیر تے نیزیاں دے. اللہ اکبر. 70 ضربہ, 70 زخم لگے ہوئے سعد بن ربیع نو, تے آخری سانس لے رہے. تے میں فقلت, میں کہا صاحب میں نو رسول اللہ نے بھیجا ان انظر الیک ام فی الاحیاء انت فی الاموات, میں نو حضور نے بھیجا ویکھ کیا ہو سعد زندہ وچ یا شہیدہ وچ, تو تسی دسو. فرمایا فقال انا فی الاموات, فرمایا یار زندگی تو کوئی نہیں, آخری سانس لے رہے ہیں. تو ہن اگلی گل کہ ذرا سننا, اے نہیں کہ میریاں 2 دھیاں رہ گئیاں, خیال کرنا, میرے بچیاں دا خیال کرنا. اسی یہ کہتے ہیں مولوی خادم ناموس رسالت تے ہر ویلے گل کے کرنا. میں کہا 70 زخم کوئی نہیں لگے ہوئے, تے روح کوئی نہیں نکل رہی. سنو سعد بن ربیع گل کی تھی, فرمایا کہ ابلغ رسول اللہ عنہ السلام, جا کے حضور دی بارگاہ وچ میرا سلام پیش کرنا. اے نہیں یہ بھی نال کہنا میں اتنے زخم لگ گئے. ہاں جی سلام پیش کرنا, تے پھر گل کی کرنا جزاک اللہ عنا خیرا ما جزا نبی عن امت ہی. حضور آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ تک اللہ نے جس نبی نو امت دی طرفوں بہتر جزا دیتی, اللہ اس نال بھی آپ نو بہتر صلہ عطا فرمائے. بے شک بے شک. کیوں کیسی بات کہتے ہیں مولوی اور کیا گل کیوں نہیں کرتا؟ میں کہا سعد بن ربیع جانے جانے نہیں کی تھی, مولوی خادم نو تو ایک تیر بھی نہیں لگیا. اگلی گل کی وَقُلْ لَهُ إِنِّي أَجِدُ رِيحَ الْجَنَّةِ. حضور نے پوچھا سی نا بھائی, ان کو پوچھنا بھی کی حال ہے, تے اے نہیں کیا تڑپ رہا جسم تے چھلنی ہو گیا اور ویکھنا رہا. فرمایا جا کے عرض کر لینا نا. حضور نے پوچھا کیف تجدک, فرمایا جا کے عرض کرنا. سعد بن ربیع کہہ رہا انی اجد ریح الجنت, حضور مجھے یہاں احد میں لیٹے ہوئے جنت کی خوشبو آ رہی ہے. اور 70 زخم لگے ہوئے دنیا تو جان دیا. سعد بن ربیع روئے کیوں نہیں؟ کہنے لگا تینوں پتہ نہیں, حضور آ گئے. تیری نگاہ ناز سے دونوں مراد آ گئے, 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 تیری نگاہ
عقل غیابو جستجو عشق حضورو. کیوں جی؟ جنہ دی خاطر جا رہا ہے پھر بھی انہوں دا ہی میں خیال ہے، اور گل پھر کوئی نہیں. اقبال کہندا عشق اپنے آپ تو بے قابو ہو گیا، جاندے جاندے اے نہیں کیا یار وہ کی بن گیا ساڑے نال، وہ میری بچیاں دا کی بنے گا، نہ پھر بھی خیال ایک ہوئی ہے. جنہ دی وجہ تو 70 زخم کھا دے تے دنیا تو جان دے رہے تھے. حضرت زید فرماندے جی میں بھٹی چو آندی نا ہوا بھٹی انج آپ دی روح نکل رہی سی، یہ گلاں آپ کر رہے سن. تے پھر اگلی گل بڑی ڈاڈی، وابلغ قومک عنی السلام. فرمایا حضور دی بارگاہ وچ اے عرض کرنی میں جنت دی خوشبو پا رہا تے صحابہ نو میرا پیغام دینا، سلام پہلے دینا تے وقل لہم تے نال انہاں نو کہنا ان سعد بن الربیع یقول لکم ان یخلص الی رسول اللہ منکم لا عذر لکم عند اللہ ان یخلص الی رسول اللہ ومنکم عین تطرف. صحابہ نو یہ کہنا کہ تواڈے وچ ایک بندہ بھی زندہ ہویا تے حضور نو دکھ پہنچ گیا تے اللہ او دی معذرت بھی قبول نہیں کرے گا. تو موجود سی تیرے ہوندے میرے نبی نو دکھ کیوں ہویا؟ ثم لم یبرح ان ماتا. آخری گل آپ نے کی تھی. اس تو بعد حضرت زید بن ثابت فرمانے نا آپ دی روح پرواز کر گئی. دسو بھولے نہ مرتے مرتے آداب کوئے جانا. دنیا تو جاندے جاندے بھی صحابی نے ایک کوئی گل کی تھی، اے محبوبہ دا خیال کرنا، انہاں دی عزت دا خیال کرنا، انہاں دی آبرو دا خیال کرنا. تے تم اسی گل کری ہے مولوی صاحب نو اور تقریر نہیں آندی، تقریر تو جے ہو جی مرضی سن میرے کو. کیوں جی؟ ہاں جی. لیکن اس تو وڈی کیڑی تقریر ہے؟ اے تے 70 زخم لگے ہون تے تاویں گل ایک ہے. تے حضرت اے تے دنیا تو چلے گئے نا تے حضرت طلحہ نو 70 لگے ہوئے تے سر پھٹیا ہویا تے ہاتھ شل ہو گیا. حضور دے انج دفاع کردیاں ہاتھ دا گوشت اٹھ گیا تے ہوش آئی. تو پھر اے نہیں کیا میں بچنا بھی ہے کہ نہیں، او پانی چھڑ گیا صدیق اکبر نے. اے زید بن ثابتن جنہ قرآن جمع کیتا، اے جنہ پہلی انہاں کو روایت ہے، دوسری ان روایت سیدنا صدیق اکبر کوڑے. فرماندے جدو حضرت طلحہ ڈھے پہ نا بے ہوش ہو کے، حضور نے میں نے فرمایا کہ جا کے طلحہ دے منہ تے پانی چھڑکو. تے جدو ہوش آئی حضرت طلحہ نو تے نہ انہاں 70 زخم ویکھے، نہ سر پھٹیا ویکھیا، نہ بازو شل ہوندا ویکھیا. ایک کو گل کیتی ما فعل رسول اللہ. اور دسو جی حضور دا کی حال ہے؟ حضرت صدیق اکبر فرمان لگے الحمدللہ حضور تو خیریت سے ہے. فرمایا کل مصیبت بعدہ جلل. فرمایا جب حضور ٹھیک ہے دن زخموں کی کیا حیثیت ہے، چھوڑو بہت کی بات. تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے. میرے آقا و مولا ٹیلے کے اوپر تشریف لے جانے لگے میدان احد میں. کافر نیچے سے پھر ارادے کر رہے تھے کہ حضور پر حملہ کیا جائے. 70 مرتبہ کافروں نے تلوار سے حضور پر حملہ کیا ہے میدان احد، 70 مرتبہ. تو بتا بھائی آج کافر سویا ہوا ہے. مودی دی تصویر ویکھی جی جیڑا اسرائیل گیا تو مرزائی وہ جڑا انہاں دا اوتھے مرزائی ہے انہوں کیویں ہس ہس کے مل رہا، بڑی گرم جوشی نال مل رہا کہ اسی ہندو تے مرزائی مل کے پاکستان نو نقصان پہنچانا ہے. پتر آؤ تے صحیح، گاں دا موتر پین والا ہندو اور مرزائی نو مل کے خوش ہو رہا ہم پاکستان کو ایسے کریں گے. پتر ادھر نگاہ تے کرو، ایتھے غزنوی دے وارث بیٹھے. پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ اب پاکستان کے پاس غزنوی میزائل بھی ہے بچہ. ہاں یہاں شہاب الدین محمد غوری کے وارث یہاں ہیں. ہاں سمجھ آئی بات؟ ہاں شہاب الدین غوری وہ بھی میزائل ہمارے پاس ہے. عبدالی بھی ہے، شاہین بھی ہے. تے حتف حضور دی تلوار مبارک دا نام ہے. تے اس مبارک نہ ہوتے 9 بڑے ہوئے میزائل پتر اور بھی ہیں. تے سادے کو خالد ٹینک بھی ہے تے درار ٹینک بھی ہے. تسی دو میں ہس رہے ہو ذرا منہ تے کرو ادھر. ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد. دسو جی تسی اپنے ایمان نہ دسو تواڈے وچ میرے
ਤੁਸੀਂ ਤਾਂ नेक हो। मेरे जिहा बंदा मोदी सामने आवे ते गुजरात मुसलमानों ने जिन्हें जुल्म किया, मेरे को किताब मौजूद है और राती बंदा तस्वीरां वेखे ते राती नींद नहीं आती बंदा। ए वजीर आजम बनन तो पहले एक गांव का मूत्र पीने वाला हिंदू इन्हें गुजरात जिहड़ा हिंदुस्तान है गुजरात के मुसलमानों को जलाया, उन्हां दियां खोपड़ियां तो जिहड़े मगज कटे ढेर लगे नो, वो बंदा वेख के नहीं सोच सकदा। दसो तुहाडे जे ते मेरे जिहा बंदा जे सामने मोदी आवे ते असीं ओहदा ढिड नहीं फाड़ देना इंशाअल्लाह, इंशाअल्लाह। क्यों जी? ਉਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਜਿਹੜਾ ਹੱਸ ਰਿਹਾ ਹੋਵੇ ਫਿਰ ਦੱਸੋ ਕੌਣ ਹੈ, ਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਗਰਮ ਜੋਸ਼ੀ ਨਾਲ ਕਰ ਰਿਹਾ ਹੋਵੇ ਕਿ ਤੂੰ ਵੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਕਾਤਿਲ ਹੈ ਤੇ ਮੈਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਬੀ ਦੀ ਖਤਮ ਨਬੂਵਤ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦਾ। क्यों जी? तो मुड़ के इतने जनाब साड़ियाँ एजेंसियाँ मौलवी साहब आप मिर्ज़इयों के खिलाफ तकरीर करते हैं, सारी एजेंसियाँ वो तकरीर कोड रखन। तो नहीं यार क्या करते हो, हुजूर की बात करो यार, क्या करते हो? इन्हां दे विच तस्करे लिया के तुसीं अपनी तकरीर खराब करन, इन्हां दे वैसे ही लानतां पईयां। मोदी ते मिर्ज़ाई दोवें क्यों हस रहे हैं, केड़ी गल ते हस रहे हैं? तुसीं मैनूं दसो। शर्म ही इन्हां नूं कोई नहीं? मुड़ के जनाब कहंदे ने साहब आप क्या तकरीरें करते हैं, ये क्या तुहानूं इतनी समझ कोई नहीं? तुसीं मुल्क दे जेड़े इत्थे बैठे हो एजेंसियां वाले, मुड़ के मौलवियां ने कहंदे मौलवी साहब तुसीं तकरीर नहीं की। चले ओए मौलवी हैं जिन्हां दी वजह तो नजरिया पाकिस्तान जिंदा है। ये मौलवी हैं जेड़ा कायदे आजम ते इकबाल दियां गल्लां करदे ने, तुसीं तां उन्हां दा कदी नाम ही नहीं लिया बाबे। ये मौलवी खादिम ही है जेड़ा कहंदा इकबाल कलंदर लाहौरी, दरवेश लाहौरी, मुसव्विर पाकिस्तान, आशिक रसूल, फनाफ, ये मैं ही गल्लां करना। क्यों जी? मैं ही इकबाल नु कहना इस तो बड़ा कौन इकबाल? कहा इकबाल ने शेख हरम से तहे मेहराब मस्जिद सो गया कौन, निदा मस्जिद की दीवारों से आई फरंगी बुत कदे में खो गया। क्यों जी? बाखुदा दर पर्दा गोयम बात गोयम आशकार या रसूल अल्लाह पिन्हा तू पैदा ईमान। इकबाल कहता या रसूल अल्लाह, अल्लाह से तो पर्दे में बात करता हूँ, आपसे आपने सामने बात करता। क्यों जी? आमने सामने कैसे बात? इकबाल ये बात करता है चूं बना में मुस्तफ़ा खानम दुरूद अज खजालत आदमी गर्दत वजूद इश्क गोयत ए महकूम गैर सीना तू अज मुतामा निंदे दैर तानदारत अज मोहम्मद रंगोबू अज दुरूद खुद मयाला नामे हूँ। इकबाल ही कहना जदों मैं रसूलुल्लाह ते दुरूद शरीफ पढ़दा ते मैं पानी पानी हो जाता। मैं कहा क्यों? कहना इश्क रसूल कहना ओए लखां बुत सीने समाए नु ते दुरूद हुजूर ते पढ़ना, सारे दियां मुहब्बतां बाहर कढ हुजूर ते दुरूद पढ़ना, वरना सारे दियां मुहब्बतां सीने च पा के हुजूर ते दरूद ना पढ़िया कर, ते दरूद पढ़ के हुजूर दा नाम ना मैला कीता कर। एक कलंदर लाहौरी है। हाँ जी। क्यों जी? हुण ते है ना ट्रंप नू तोहफे देण वाला, अस्तगफिरुल्लाह। हुण जिहड़ा है हुण तां ट्रंप नू 200 अरब दे तोहफे दित्ते। उन्हां दे मौलवियां हामियां कोल पुछो असीं 2 देगा मिलाद दियां पकाईए ते कहंदो नए फजूल खर्ची है, और ट्रंप नू 200 अरब डॉलर क्यों देते? और कितनियां बेवदियां तुहाड़ियां शादियां हो सकदियां सन। सानू मुड़ के कहंदे जी इतनियां बेवदियां शादियां हो सकदियां सन जे तुसीं मिलाद दे 2 चावल देगा दे न पका 2 देगा दे चावल ते मौलवियां नू हजम ना होए ते 200 अरब डॉलर दे उन्हें तोहफे दिते ट्रंप नू। किस सिले विच 400 कुरान दे नुस्खे बलगराम बेसो ते अमरीकी फौजियां जलाए। अमरीकी पादरी कुरान नू पेट्रोल च रख के जलाया, हुजूर दे खाके बनाए, फिल्मां बनाई, इस ले दिते न तुसी। आफिया सिद्दीकी दी जनाब 86.5 साल कैद सुनाई अपनी फौज की हुरमत के लिए, क्यों कहने आफिया सिद्दीकी फौज होते पिस्टल ताणिया, बुढ़ी जनानी 86.5 साल कैद, इस सिले विच उन्होंने दिते ने। मैं वैसे तो थोड़ी जी गल की, जाहिर बात है जिससे मोहब्बत हो उन्होंने दिया ना दिया हुजूर दे सामने तो खड़ा होना शिरक और बिदत है। या रसूल अल्लाह कहना शिरक और बिदत। हुजूर दे सामने तुसी हाजी उमरे वाले जांदे हो उत्थे रहंदे मौलवी खड़े होंदे आगा हराम धक्के मार देन किबला है ना। मैं कहो इकबाल दस होए हुजूर दी शान केवे? इकबाल कहंदा तूर मौजे अज गुबारे खानाश काबरा बैतुल हरम का शानाश। इकबाल कहंदा तुम तूर पहाड़ की बातें करते हो, हमारे आका मौला के घर जो झाड़ू दिया गया ना उससे जो गर्दो गुबार उड़ा तूर पहाड़ तो उसका मुकाबला भी नहीं कर। तूर मौजे अज गुबारे खानाश और काबरा बैतुल हरम का शानाश। इकबाल कहंदा काबे दा काबा हुजूर दा घर है। क्यों जी? आला ये तो मौजू बदल जाने। वैसे मैं तुहाडे नाल गल की उस जमाने दा हुक्मरान ऐसी अब्दुल अजीज, इस जमाने दा ट्रंप दा यार
سانو انگوٹھے نہیں چومن دیں دے تے ٹرمپ دے جھنڈے چومن تسی، لیکن قسمت کی بات ہے نا، اپنے اپنی قسمت کی بات ہے۔ یہ تو حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا کون، اور ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ، اور قافلہ ہوگا رواں قافلہ سالار کے ساتھ۔ یہ تو طیبہ کی محبت کا اثر ہے، ورنہ کون روتا ہے لپٹ کر در و دیوار کے ساتھ۔ جد اقبال، ویسے آج تے اقبال کوئی نہیں گیا، لیکن تصوراتی دنیا چ اقبال روضہ رسول تے پہنچیا۔ خیال رائے عدم سے اقبال تیرے در پہ ہوا ہے حاضر، وہ تصوراتی دنیا چ اقبال اتھے تاں گیا، خیال رائے عدم سے اقبال تیرے در پہ ہوا ہے حاضر۔ ہاں لو جی، اقبال پھر جب این سر رکھیا نا تے عبدالعزیز آ گیا، کہنے لگا مشرکا تو حضور نو سجدہ کر دیتا ہے۔ اقبال پھر کھڑا ہو کے کہنے لگا اے سلطان حجازی من فقیرم، کہنے لگا تو سلطان ضرور ہے لیکن تاجا فقیر نال واہ پیا، ہن جواب سن۔ اقبال کہنے لگا سجود نیست عبدالعزیز ای بروبہ میاں خاک از درے دوست۔ اقبال کہنے لگا جلیا اے سجدہ نہیں، انہیں کہا پھر کی کر رہے ہیں؟ انہیں کہا درے رسول تے جڑی خاک گری نا وہ دی پلکا نال صفائی کر رہے ہیں، ہوئی بھی کر رہے ہیں۔ میں گل بڑی لمبا تھکے آ رہے ہیں جی، سویرے بھی میں آیا 6 بجے، 3 گھنٹے صبح 9 بجے اٹھ کے تے اس ویلے پھر جمعہ پڑھایا، جمعے تو بعد عشاء تک تو لوگ 10 بجے تک تو ملتے رہے، تے 10 بجے تو بعد میں نماز پڑھی تو تواڈے کول آ گیا۔ کیوں جی؟ ہاں جی، راتی میں گوجرے تو اگے ٹوبر ٹیک سیم تو بھی اگے 5 کلومیٹر، ہاں جی، تے میں سویرے آیا 3 گھنٹے سرے وجہ ستا، روٹی بھی اجے کھانی عشاء دی، تواڈے کول آ گیا۔ لمیاں تقریرہ کوئی نہیں ہوتی، بس آخری گل حضور نال پیار کرنے آنے والا اے 2 نمبری کوئی نہ چل دی، 2 نمبری اتنے کوئی نہ چل دی۔ تو صاحب کیوں جی؟ میں اس گل تے میں تانوں پہلے بھی سن دے ہو رہا، اس گل تے میں بڑا پریشان ہو جانا کہ 5 ٹائم بندہ حضور نو ویکھے تے پھر منافق رہے۔ اے گل کا گھر جا کے بھی سوچنا، جے 2 نمبری چل دی ہوندی نا تو حضور نو ویکھ کے کسے منافق نہیں سی رہنا۔ ہاں سینے میں 2 دل رب رکھے کوئی نہیں کہ ایک سیاسی دل ہوئے تو دوسرا مذہبی ہوئے جی۔ سیاسی تو میرا تعلق ادھر ہے، کلمہ میں حضور کا پڑھتا ہوں، جب کلمہ پڑھ لیا پھر سب کچھ انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ ہاں ایتھے پھر دوسری گل کوئی نہیں، آج لے ان کی پناہ۔ ہاں جدن پیو بھی چھڑ کے نس جانے نا تے ماما بھی ویکھ کے دھیاں تے پتراں نو نس پینے، مد آج کوئی نیکی نہ منگ لوے یار، آج جڑے یار بھی ویکھ کے نس پینے، اس دن رسول اللہ تیرے واسطے رو پینے۔ ایک کدی تو سوچی گل، حضور اس دن گناہگاراں واسطے رو پینے، تے جس دن رسول اللہ تیرے واسطے رو پین گے تے تو آج حضور نال واسطے انگوٹھے چومن تو بھی بیزار ہے، تو فتوے نال حضور نال پیار کرنا ہے۔ قیامت والے دن حضور یہ تو نہیں ویکھن گے بھئی اے کتنا گناہگار ہے، تو کیوں جی؟ حضور فرماتے ہیں سب سے پہلے قبر انور سے میں باہر آؤں گا۔ حضور نے فرمایا جب ساری دنیا اللہ کی بارگاہ میں پیش ہوگی، حضور فرماتے ہیں قیادت میری ہوگی۔ کیوں جی؟ اتھو مین روڈ تو لبیک دے نعرے صاحب دی قیادت ہے، تسی بھی پھل سٹ دے آئے ہو، صدیاں گزر گئیاں، صرف حضور دا نہ آ جائے تو بندہ اینج ہونا شروع ہو جائے، سینے پھٹ دیں، صدیاں گزر گئیاں، ہے گل کے نہیں؟ ایسے گل تو مودی تے مرزائیت کٹھی ہو رہی۔ میں کہا پترو تسی ہو کانے دے منن والے، تے تانوں پتہ ہونا چاہیے اسی محمد عربی دے غلام ہاں۔ لبیک یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، تینوں مودی ویکھ کے تو ہسدا تے جنہاں دے اسی کام کرنے نا انہاں نوں صحابہ سمندراں نوں ویکھ کے کہہ رہا تے اوئے محمد عربی دے غلام آ گئے۔ کیوں جی؟ دریائے دجلن کے راہ دے ہوئے محمد عربی دے غلام آ گئے۔ حضرت عمر نے سوٹے مارے رک جائے تو عمر جی موجود ہے۔ کیوں جی؟ اینج گل ہے، اسی جنہاں دے غلام تسی سوچ بھی نہیں سکتے، ٹٹو کانے مانے کا کیا تعلق ہے یہاں؟ حضور کی بات کرو، حضور کی شان بات کرو، بتیوں یا بجیوں یا موم بتیوں کا کیا کام، وہ بھی کانی موم بتی جنہ دا اسی کرنے نا کام دھاگے آکھیا موم نو دستے صحیح
ਤੁਸੀਂ ਤੇ ਕੋਈ ਅਮਰੀਕਾ ਕੋਲ ਐਡਾ ਲੈਂਦੇ ਹੋ, ਕੋਈ ਫਲਾਣੇ ਕੋਲ, ਕੋਈ ਮੋਦੀ ਦੀਆਂ ਐਡਾ ਲੈਂਦੇ ਹੋ, ਤੇ ਅਸੀਂ ਵੇਖੋ ਇੱਥੇ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਫਕੀਰ ਬਗੈਰ ਗੰਨਾ ਤੋਂ ਬੈਠੇ ਨੇ। ਹਾਂ ਜੀ, ਕਿਉਂ ਜੀ? ਹਾਂ, ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਗਲਤ ਫਹਿਮੀ ਹੈ। ਇਹ ਗਰਦਨਾ ਸਿਰਫ ਹਜ਼ੂਰ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਸਾਰੇ ਰੱਖਿਆ। ਤੇ ਇਹ ਗੱਲ ਇੰਜ ਹੋਣੀ ਹੈ, ਧਾਗੇ ਆਖਿਆ ਮੋਮ ਨੂੰ ਦੱਸਤੇ ਸਹੀ, ਲੱਗੀ ਅੱਗ ਮੈਨੂੰ ਸੜਨਾ ਮੈਂ ਐਸੀ ਸੜਦੀ ਤੂੰ ਜਾਂਦੀ। ਮੋਮ ਕਿਉਂ ਸਲੀਮ ਸਮਝਿਓ ਨਾ ਹੀ, ਇੱਥੇ ਜਿੱਤ ਕੇ ਵੀ ਬਾਜ਼ੀ ਹਾਰ ਜਾਈਦਾ ਹੈ। ਜਿਹਨੂੰ ਮਨ ਦੇ ਵਿੱਚ ਵਸਾ ਲਈਏ ਉਹਨੂੰ ਸੇਕ ਵੀ ਲਗੇ ਤੇ ਮਰ ਜਾਏ। ਇਹ ਗੱਲ ਹੈ। ਅਸਾਂ ਕੀ ਮੁਹੰਮਦ से वफा तू हाँ, हिंदू मिर्जाई सिख ट्रंप और जितने भी दुनिया के गद्दार पाकिस्तान ते इस्लाम दे हैं उन्होंने पता होना चाहिए। सदियां गुजर गई। हाँ जी, अजय तो हम सारे चीख रहे हैं जी हमारे लीडर के खिलाफ बात हो रही है, GIT हमारे खिलाफ साजिश है। और मैं कहा जी तो तुहाडे होए ही कुछ नहीं। और दसो जिन्हों तुसी फट्टे लाया वो तो इंज गया। और थोड़ा जा तो चलो यार। थोड़ा जा तो चलो ना यार, क्यों जी? और थोड़ा जा तो चलो, अड़ जे तो तुहाडे ते आण वालियां हुणे चीख पे हो। अजे तो परवेज मुशर्रफ की तरह खा लिया तो चलिया सी कोर्ट वाल ते दिल इंज पकड़ के बह गया, उत्थों सीधा अस्पताल गया, अस्पतालों सीधा बाहर चला गया। हाँ जी, इंज दिल पकड़ के बह गया। अजे तो उहदे लगी नहीं सजा। जनाब कमांडो ते इंज मुक्यो करदा सी सानू मुड़ मुड़ के, मैं इंज कर देंगा। तो मैं आख्या जनाब अजे तो तुसीं कोर्ट जाने भी नहीं जल सके हो। मैं इकबाल को पूछा, मैं कहा इकबाल दस होए ओ जर्नल हो के मुल्क दा सदर रहा ते कोर्ट जाने जाने दिल पकड़ बैठा ते मुमताज फंदे दी तरफ इंज इंज क्यों चले आ? कहने लगा तेन पता नहीं दिल से क्यों तवाना मी शवत खाक हम दोषे सुरैया मी शवत। इकबाल कहता इंसान दलेर ही उस वेले होगा जिस वेले सीने में मोहब्बत रसूल होवे। तो जो मैं सदियां गुजर गई और क़यामत तक इंज रहना है इंशाअल्लाह। इस बर्रे सगीर दो ही बड़े इज्तिमा होए, दो ही बड़े इज्तिमा होए इस बर्रे सगीर। एक इल्मुद्दीन दा जनाजा होया, दूसरा मुमताज कादरी दा जनाजा। क्यों जी? हाँ जी। और मैंने उन्होंने दसिया जी करेना नाल खट के ना कबरां कट्ठे बंदे पा छड़न विच DNA टेस्ट लैके ना बाद फिर DNA टेस्ट करांगे कि एक किदी कबर है ते एक किदी कबर है ते एक किदी कबर है। जांदे जांदे यार बंदा करेना ना कबरां भी वड़ जांदा, सड़ के भी वड़ जांदा ते जनाजे पढ़न वाला भी कबरां खट्टन वाला भी कोई नहीं सी। ते मुमताज कादरी दी जड़ी एम्बुलेंस जा रही सी लोग ओदे भी टायर चुम रहे थे। एवें इकबाल गल नहीं की कि मुहम्मद से वफा तूने, जांदे जांदे बंदा एवें भी सड़ जांदा ते कबरां दे निशान भी कोई नहीं। DNA टेस्ट होणगे ते फिर कबरां दे निशान बनणगे ते लोग एम्बुलेंस दे टायर भी लोग चुम जांदा। लेकिन सिर्फ कायनात च वजह एक ही है कि जिन्हें हुजूर नाल वफा की तरखाना दा पुत्र होवे, इल्मुद्दीन लेटिया होवे ते बुढ़े सैयद पीर जमात अली शाह आवन ते इल्मुद्दीन दे पैर चुम के लोग 6 लाख मजमे दियां चीखां कढ़ा देवन। उन्हें कहा शाह जी ये मुंडा तो वेख के भी कुरान नहीं पढ़िया, सैयद हो के तुसी दे पैर चुमे ते पीर सैयद जमात अली शाह साहब दस गए क़यामत तक इज्जत दी वजह केवे। फरमाओ मैं इस तरखान दे पुत्र दे पैर तां चुमे ने मेरे नाने दी इज्जत दे पैर की मोहम्मद से वफा तूने। उसे दिन नहीं पता, उस दिन फैसला होगी सब्जा साहब, उसे दिन ही फैसला हो गया सी जब 60 लाख बंदे उहदे जनाजे च आ गए। हाँ तुहाडे ते चारपाइयां चुकण वाले कोई नहीं होने, जल्ले होए हो। हाँ क्यों जी? मैनू असी जदों मुमताज कादरी दे घरों चले ना तो मैनू नौजवान आ गए जिन्हां दे सीने फटदे सन। मैनू कहण लगे इजाजत होवे ते एम्बुलेंस चुक लईए मोढियां ते। मैं नहीं कहते मैं क्या रस्ते डाणी ने कह लगे जनाब तुसी जानते दे वेखण और मैं क्या नहीं। हाँ जी गल विच हो रहे, गल विच हो रहे। हाँ गल विच कोई एक ही है कायनात हुजूर नाल प्यार करना। बस जदों रसूलुल्लाह नाल तुसी प्यार करना फिर वेखना
کنج تواڈیاں مدتاں ہونیاں تے اے تواڈے چہرے تے ایویں نور انج لائٹاں سارے دے مار رہا اجے تے انج جڑی صرف اجے انج تار جڑی تے جدوں قیامت نو اعلان ہونا ہے اب حضور تشریف لانے والے ہیں پھر جب حضور آن گے 1,24,000 نبی تے رسول نال ہون گے پھر پیچھے صحابہ ہون گے پھر تابعین ہون گے پھر تبع تابعین ہون گے کیوں جی پھر داتا صاحب جے شیر ہون گے سلطان الہند جے شیر ہون گے کیوں جناب پھر امام ربانی پھر اعلیٰ حضرت بریلوی پھر پیر میر علی شاہ تے تسی تا نیک ہو میرے جائے چور بھی کسی کونے لگے ہونے جڑے پڑھ رہے ہونے آج لے کیوں جی کاش معاشر میں جب ان کی آمد ہو اور بھیجے سب ان کی شوقت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے کچھ سی کہیں ہاں رضا مصطفیٰ حضور نال پیار کرنا ہے بغیر سوچے سمجھے پیار کرنا ہے بالکل کسی دی گل نہیں مانی اور کہا حضور کی بات سنا آج حضور دے بارے انج انج کر جدو تیری واری آوے تو حضور فرما دے نہیں اپنا ہی ہے خبر تے پول تھی جد ہو سی گزر اس دن پھر پتہ لگنا ہے حضور اس دن پھر آج تو تے کہنا نا پھر اس دن مالکہ تیرے نال پھر ہوتے اتنے کریمن ایک خالی حضرت عمر بن اخطب پانی کڈیا پانی وچوں کک کڈیا اتنا سارا نکا جا عرض کی تھی حضور میں نو دیو حضور پانی پین لگے سن نوش فرمان لگے عرض کی تھی حضور پیالہ میں نو دیو پیالہ لائے کو نکا جا کک کڈیا تے حضور نے اس ویلے دعا ہاتھ چک دیتے اللہم جمع لو یا اللہ انہوں سونا بڑھا دے خالی کک کڈن والے نو اتنی دعا ملتی تھی تسی جڑے سینے پہ پھاڑ دے دا قیمت کوئی نہیں پڑی یہ دی قیمت دنیا تے بھی پڑنی قبر وچ بھی پڑنی حشر وچ بھی پڑنی انشاءاللہ اللہ تعالیٰ مجھے اور آپ کو حضور کی محبت عطا فرمائے بغیر سوچے سمجھے تاریخ لبیک دا ساتھ دیو ساڑھا اسی پیو دا نعرہ لاندے اسی لبیک دے نعرے دو واری لبیک دا معنی کرو نا دو واری لبیک تو یہ دا معنی ہے حضور میں قیامت تک حاضر ہاں جدو تسی کہندے ہو نا 3 واری لبیک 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 یہ دا معنی ہے حضور جنت بھی خادم حاضر ہے ہاں جی لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا باقی جتنے دنیا دے مسلمان کشمیر افغانستان چیچنیاں بوسنیاں عراق شام یمن برما انہاں مسلمانوں واسطے نعرہ کیے آئی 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 اب لے کے رہیں گے یہ وعدہ ہمارا کشمیر بنے گا اور پاکستان کا مطلب کیا اور دستور ریاست کیا ہوگا لبیک